میرا دل میں اے شعر تو سناواں بسم اللہ میرا خیال ہے دوجی یا تریجی واری میں ممبر تے پڑھن لگا ماشاءاللہ تمہید نہیں علمہ والے بھرا دی قبر تے آکے اچھا آلیہ سین ایک بات کی تیئے بی بی ادن کٹھن تھا پر مکمل ہو گیا ہے یہ سفر غازی ہائے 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 ہو کربلا دے بننے تے آئے جتنے سید ہو تو اٹھی جتی میرے تو چنگی ہے بابا جی میں آج تک نہیں پڑھیا جو جابر جھنک دیتی میں آج تک نہیں پڑھیا جو حجت خدا نو جابر آکھیا ہوئے واللہ مار میرا تیرے تے سوال ہے او دو 72 شہید قبرائیں چو باہر کیوں نہ آئے جدو آن دی مادہ محمل کربلا ہے کیا کہنا خیرات ہی مل گئی ہے خیرات ہی مل گئی بسم اللہ کا سامنے قبران بسم اللہ کرنا سید 72 شہید شکریہ ادا کرن واسطے او دو قبرائیں چو باہر کیوں نہ آیا جدوں عباس دی مرشد زادی کربلا ایک جملے دا اضافہ کر دینا ادو قافلہ نیڑے آیا ادو علمہ والے دی قبر حلی جابرہ دے مولا قبر اچ کیوں پہ تڑپ دے ہو آواز ہے جابر ساڑھے نانے محمد نال بڑا وقت گزاری میرے نانے محمد دی خوشبو تو واقف ہیں جی بادشاہ فرمایا ونج سرحد کھلو جدوں ساڑھے نانے دی خوشبو آ جاوی سمجھی سجاد مامانو لے کے آگے میں کیا ادب نواز مجمع ہے بسم اللہ کرا زندگی ہو بیٹھے چلو رنگی کوئی اور نظر آ رہے آیا پتر شبیر دا سدراتے تے گھن ترائے محمل ہمرائے آنکھیں ادنو منی پیو اکبر دا لتھی اٹھ تو آمدی واہ بھائی واہ واہ بھائی واہ پاک بی بی راضی ہوگی پاک سیدہ بڑا رنگ لاوی سونا بہت سونا لے پین سامنے قبران بی بی آدن سجاد میں تے بے کفن چھٹ گئی ہے الحمدللہ قبران بڑھ گئی ہیں ایک کہنیا قبران اما ایک چاچے غازی دی ایک باب حسین دی پتر دی داڑی چھمی علی دی دی بی بی آدھی ہے میرے ویر حسین تے غازی دی او جائیں کیتی ہے قبر تیارے وانج آنکھوں دے دروازے تے
تہاڈی زینب شکر بھلا ہوئے جی جی ونج آنکھوں دے دروازے تے تہاڈی آلیہ شکر نہیں سجاد قبرہ کہیں بنائیں فرمایا ماں بنی اسد لوگ بیٹا انہوں نے بلایا میں انہوں دا شکریہ ادا کرنا ہے جناب سجاد پیغام پہنچایا بنی اسدیاں عورتاں بابا جی کپڑے کالے چادرہ کوئی نہ جتیاں کوئی نہ سرائچ خاک علی دھی دے سامنے انج بیٹھیاں جی میں نمازی باندھے بی بی پاک فرمایا بنی اسدیاں عورتاں قبرہ تسا بڑھائیاں ہیں جس زندگی چ ماتم نے کیتا ہے قبرہ تسا بڑھائیاں ہیں انہا کربلا دی مٹی والا چپائیے آدیاں اسا دفن کیتا ہے اور تیرے پیکیانو غربت دے کفن پوا کے تے اسا زینب بڑھ کے وین کیتے تیرے آن دی قبر بی بی تو شام ڈر گیا تیری منزل دور واہ واہ جی بابا اسا زینب بڑھ کے وین کیتے تیرے آن دی قبر تے بسم اللہ کرا آلیہ بی بی تن کسد محتاج نہ کرے میں کائنات دارین قربان کر دے ماں دو لفظ سنو بی بی پاک دی قسم ہے بابا جی کوئی مضمون نہیں پڑھ رہا کوئی محنت نہیں کر رہا یا میں قطن اے سمجھ کے نہیں جو میں ذاکر بن کے آیا میں اپنے گھر آیا توڑا نوکر بن کے آیا سین راضی ہوئے ان جناب سجاد دا ہاتھ پکڑ کے بی بی آدھی ہے سجاد سب تو پہلے من ہر دی قبر تے لے چل لفظ سننا سجاد دن ہے ماں قبر دی قبر تے نہیں بیٹا سب تو پہلے ہور دی قبر تے اما میں پوچھ سکتا کیوں بی بی آدن سجاد ایک دکھ ہے جڑا کفن وچ بھی نہیں بھولنا ماما دیا جولیاں جو تسا مسائب سنے اما کیڑا بی بی آدن سجاد ہور بھرا بن کے آیا میں بہن بن کے روئی نہیں آئے جناب ہور دی قبر دے آئین بی بی آدن ویر بھینا ملنا یعنی جناب ہور دی قبر جان حبیب سعید مسلم اوکھا ویلا تسا میرے بھرانو کنڈ نہیں کیتی میرے حسین دا ساتھ نہیں چھڑیا میں علی دی دی توڑی ممنونہ میں توڑا شکریہ ادا کرنا ہی سارے صحابیاں دا شکریہ ادا کر کے میری آلیہ علی اکبر بادشاہ دی خبر تے فرمایا اکبر برچی تیرے جگرچ نہیں میرے جگرچ لگی ہے اکبر بادشاہ نو مل کے وقت بی بی آئین امیر قاسم دی قبر تے بی بی آدن اٹھو میرے امیر بھرادا امیر بچڑا تیری مہندی مٹیاں چرول گئی تیرے سیریاں تے گھوڑے بھج گئے قاسم میں سچی ماں دی دی تیرے نال وعدہ بھی کر دیا قیامت تک تیرا سیرہ برآمد نہ ہوئے من علی دی دینا آئے مسائب ہون پڑھن لگا زیادہ تو زیادہ 3 منٹ بابا جی اجازت دے سو سب دا شکریہ ادا کر کے پیر نجم شاہ جی بی بی پاک اپنے برکے دے پاسے ٹور پہ اپنے علمہ والے بھرا دی قبر دے پاسے میری سین ٹور پہ ایتے تھوڑا جا بھی حسین وسد آیا نا ہاتھ سینہ تے آوے گا فاتح شام خیرات عطا کرسی میری سین کوئی منظر ڈٹھا ہے بی بی دے قدم رک گئے کچھ پکھی پرندے عباس دی قبر دا طواف پہ کر دیں
ایک پرندے دی نظر میری سین دے قدماں تے پئی ہے سکھاں بند کیتیاں بی بی والے پاسے کنڈ کر کے باقی تے پکھیاں نو آدا ہے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے اللہ تیریاں دھیاں تے برکت سلامت رکھے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے بھائی جان سیدزادہ بابا جی پکھی دی فطرت شہزاد پرندے دی فطرت اے بندہ ویکھ لوے اڑ جاندا ہے پرواز کر جاندا ہے علم عباس دی قسم ہے بھائی جان پکھی اڑے نہیں ہے نہ پرواز نہیں کیتی سین والے پاسے کنڈ کیتی ہے اکھاں بند کر کے بھج پین پکھیاں دا بھجنا ہاتھی علی دی مٹی تے جھڑ پئی بی بی دا جھڑنا ہا باکر دے بابے دی رات ود گئی ہے سیدہ دے نما اللہ دے نا دے دسو پکھی دون ویکھ کے اڑے کیوں نہیں تے تساں جھڑ کیوں پئے ہو میری سین پتر دے گل چ پائی پائیاں بی بی آدھی کوئی گل عباس دے آئے بچپن دی من پکھیاں یاد دیوائیے ایو غازی آدھا اس گھر تو اڑ کے نہیں لنگنا جس گھر زہرا نہیں میں 2:17 کے پڑھتا میں 2:17 کے پڑھتا بی بی آدن عباس ام المصائب دا سلام ہوئی ہلی قبر چواز آلیا توڑا نام اے تے کوئی نہ توڑا نام اے تے کوئی نہ قبر دے نال بہ گئے انج ہاتھ رکھیا ہے انج بی بی آدن مسافرہ بہن دے دردان دی تے اٹھ سن غازی تفصیلے تیرے زین تو لاندیاں ہو گیا تیری بہن دا نام سینے دھات مارو نا جگر چلا گیا کفن چ بھی عبادت ہو ویسی دیو سید اجازت اے دو قبراں ایک پاسے حسین ایک پاسے سخی عباس بین الحرمین ایک پاسے حسین ایک پاسے سخی عباس منبر دی قسم بابا جی بین الحرمین کھلو کے علی دی دھی فرمایا سجاد میرے نیڑے آ پتر دے گل چ پائیں پائیاں بی بی آدھی شالا ایک با کردہ او لکھ ہووی ایک منت تجڑی تیلا چا اینا دو قبران دے عادت وچ من جیون دی نور دفنا بی بی آدھی ہے من شام کھا گئی ہے ماتم کرنا صدقے علمہ والے بھیران مل گئے اپنے ویر حسین دی قبر دے بی بی آئین بی بی آدن حسین بہن دی نوکری قبول کرے نہیں بھلدا تیرا دریا دی من دے مرینا اللہ دی قسم یادی ہے میرا سلام ہوئی میرے کول ماں دیا امانتا ہن میں مدینے ویندی پئیاں میری نوکری قبول کر بابا جی 15 قدم میری سین بھرا دی قبر دو گئی ہے حسین دی قبر ہلن لگ پئیے پچھا منہ کر گیا دیئے جے اجے بھی نئے راضی آنکھیں تے اے تو شام ٹر جاواں نہیں سمجھ آئی آکے دے تو شام ڈر جاواں فرمایا نہیں آلیا تیری ایک چادر ساڑھے دین دا کج بن گئی ہے حسین بطڑب دا کیوں پہ حسین آدھا میں نے ایک گل دا جواب دے اور دی قبر دے گئی ہے کہندی مرضی نال بی بی آدھنا اپنی مرضی نال جون حبیب شہید دی قبر دے گئی ہے کہندی مرضی نال بی بی آدھنا اپنی مرضی نال قاسم اکبر نو ملی ہے کہندی مرضی نال بی بی آدھنا اپنی مرضی نال عباس دی قبر دے آئی ہے کہندی مرضی نال بی بی آدھنا اپنی مرضی نال حسین دس میری قبر پہ آئی ہے کہندی مرضی نال بی بی آدھی حسین اپنی مرضی نال اس علاقے والے سید آدھا میں تیری منت کردہ ہن دو قبرہ تے جا میری مرضی نال بی بی آدھی حسین دس کیڑیاں دو قبرہ سید آدھا ایک باری اونا نو مل جڑے اکبر دی جاگیر کو باہر رہ گئے میری سین پتران
دنیا قبر تھی آئیے اللہ دی قسم آن محمد قبران چو باہر آئین مٹھے تے نکے نکے ہاتھ رکھیں تو رو رو کے آدن اکبر دی اماں او اکبر دے نوکران دا سلام